والدین دا احترام کرو، والدین دا احترام کرو، والدین دا احترام کرو۔ ایک صحابی رسول نا حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آئے تے انہیں نا آتے آکیا یا رسول اللہ میں کو نا ابے کنے شکایت ہے۔ حضور نے فرمایا کیا تھی گئی؟ آدھے یا رسول اللہ میرا ابا میرا پیسہ کھا ویندے، مال میرا کھا ویندے، میرے کو کچھ دا نہیں تے بغیر اجازت دے میرا مال کھا ویندے۔ حضور نے فرمایا چلو ایویں کر اپنے ابے کو میرے کو حاضر کروا سڈواؤ۔ حالے تک پیغام من پجا کہ بھئی تیری شکایت لگ گئی ہے رسول اللہ دی بارگاہ تے تے کو سجا ویندے۔ تفسیر قرطبی دے وچ نا ای گال کو لکھے رب ارحمہما کما ربیانی صغیرا، ای آیات دی تفسیر کرنی ہوئے نا تلے ایہو واقعہ لکھے نے تے ابا سہیں حضور دی بارگاہ پیش تھیندا پے، پتر شکایت کی بیٹھے بھئی ابا میرا پیسہ کھا ویندے تے اجازت نہیں گھندا میرے کو کچھ دا نہیں۔ اگے عربی لوگ جڑے ہیں نا شاعری ایویں سمجھو انہیں کو گھٹی اچ ملی ہے، شاعری کریں دے ہیں، شاعر ہوں دے ہیں عرب دے لوگ تے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے جلے کو سڑوایا۔ ہن پیو کو پتہ لگ گیا کہ میں کو رسول اللہ ای وجہ تو سڑوائی بیٹھے بھی میرا پتر شکایت لئی بیٹھے۔ پیو نہ ٹریا اتوں جو ٹریا تے دل دے وچ نا غم پیدا تھی گیا پھر دیکھ پتر میرا مان تے حضور کو شکایت لا دیتی سی تے او غم دے وچ نا او اشعار پڑھیے، اشعار بھی او دل وچ پڑھے، زبان نال نہ پڑھے سی، دل وچ پڑھدا آیا جویں کوئی گال دل وچ آنے تے بندہ سوچیندا رہے میں سوچیندا رہے میں اوویں میں سوچا تے اشعار دے انداز وچ او سوچیندا رہ گیا۔ ابا آندا پہ حالی ابا رسول اللہ دی بارگاہ وچ نہیں پجا، اللہ تعالیٰ دے حکم نال جبریل علیہ السلام پہلے پہنچا۔ حضرت جبریل علیہ السلام حضور دی بارگاہ وچ آ گئے نا تے آتے عرض کرن سونا رب تعالیٰ فرمائے کہ ابے دا کیس سنن کول پہلے تو اکھا ہے میں کو او شعر سنا جھرے تو آندا پیا ہمیں رستے تے پڑھدا نہ ہوے، آدھا نہ دل سجندا نہ ہوے۔ اچھا حضور دی بارگاہ جی میں ابا پیش کیا، حضور صلی اللہ علیہ وسلم بلہا کیتا، حضور نے فرمایا شکایت بعد سن فیصلہ بعد کرے پہلے وہ اشعار تو سنا جرے تو آندا پیا ہمیں تے دل وچ پڑھدا نہ ہوا کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا دی قسم وہ اشعار ایسے ہیں جڑے میرے اپنے کنے کیا نہیں سنیا، میں قربان ونجا تہاڈی عظمت تے تہاڈے رب دی شان تے میں قربان ونجا، او تے دل دے گل بھی جان میں دے حالی سا دل سجن ہے او پہلے پہچان میں دے پہلے جان او خود بھی جان میں دے تے رسول اللہ کو بھی جڑوا دے معلوم کہتے وہ اشعار سنائے، وہ اشعار عربی دے وچ انہاں دا مفہوم میں پہلے سامنے عرض کرنا۔ وہ کیا جڑے میرے کو پتہ لگیا نا میرے پتر مانتے حضور دی بارگاہ وچ شکایت کیتی ہے بھئی میرا ابا میرا مال کھا ویندے تے اجازت نہیں گھندا۔ میں اشعار پڑھے نا انہاں ترجمہ یہ ہے کہ میں کہ پتر تو جایا ہمیں تیرے جاون تے اساں خوشیاں کیتیاں ہن، تیرے ایک ایک نہیں تیری عمر بدلدی ہے، اساں تیری جوانی دے انتظار کیتے ہن، اساں تیرے نال کئی سارے امیداں لا دتیاں ہن کہ تو آ گئی ہن سارے دکھ ٹال ویسن، سارے پریشانیاں دور تھی ویسن تے ہی امید تے اساں جیندے رہ گئے اسے جڑے ویلے تو بیمار تھی نہ ہمیں گھر چ اساں بیمار کنا ہوندے ہاسے لیکن مالوی صاحب چین کنا ہوندا ہا، پتر تو کہیں بھی وجہ تو روٹی نہ کھا سکے ہا، اساں روٹی نہ کھا سکے ہاسے، تیرا روح نہ ہوئے ہا روٹی کھاون دا، سارا دل ہی نہ کریندا ہا روٹی کھاون دا، بھئی پتر جو روٹی نہیں کھاندا پیا کیوں روٹی ہر لمحہ پتر اساں ایویں گزاریا، اگر دیکھو کوئی تکلیف پجی ہا تا سکھ تے اساں بھی کنا رہندے ہاسے، دیکھو کوئی ازمائش آوے ہا تا اساں بھی تڑپ پیندے ہاسے۔ وقت گزرتا رہ گیا، تو جوان تھی گیو، جڑے ویلے تو جوان تھیوں اساں سمجھو سے کہ سارا پتر بڑا تھی گئے، ساڈے بڑھیپے دا سہارا بن گئے، ساڈے دکھ ساڈے رنج ہن دور تھی ویسن۔ یقین کرو میں سرائکی ایک تک بیان کرنا بیٹھا ان کی عربی پڑھو نا وہ ای کریں بھی زیادہ غم زدہ الفاظ
کنے بھی زیادہ میں مطلب انہیں لفظیں کو بیان میں نہیں کر سکتا پیا جی میں انہیں لفظ لین نا وہ میں بیان نہیں کر سکتا پیا ایک مفہوم تو سمجھاؤن واسطے سکھے سادے لفظ نے وچ دور کے مطابق میں تھوڑی جی آسان کرتے گال کرنا بیٹھا لیکن انہیں لفظ کنے بھی زیادہ گہرے زیادہ دل کو تکلیف ہوتا ول پتر تو جوان تھی گیوں اسا امیدہ لاگی دیاں ول جڑے ویلے تے کو جوانی دے جوبن ہن تیرے وچ جوش ہا میں جو تیرے نال علامہ تو تو جھڑک دینا ہمیں تو ستا دینا ہمیں تیرے کو جو کوئی گال کروں تو تکلیف دے دینا ہمیں بل میں سمجھ گیا ہوں کہ ہون میری او وقار نہیں رہا میری او گال نہیں رہی میری ہون تے کو ضرورت کیا نہیں رہی ہی سنگو پتر میں اپنے آپ کو نوکر گمان کر گیا میں کہا چلو پتر دے گھر نوکر بانتے رہ وینے ہیں پتر بل میں نوکر بانتے تیرے گھر کا کام کرے نہ ہم تے اگر میں نوکر بانتے تیرے گھر کا کم کرے نا ہم تے تھوڑا جا تیرے مال کی پچھے چاوی گھندا ہم تک وہاں بھی شکایت آتا حضور دی بارگاہ اس کر وہاں بھی شکایت آتے لاڑی تھی میرا مال چاہ گھندے اشعار دے وچ یہ گال لکھی ہوا کیا پتر نوکر کو بھی تا بندہ 2 ٹائم دی روٹی دے دیں دے میری 2 ٹائم دی روٹی بھی تیرے تے گراں گزری میری 2 ٹائم دی روٹی کھاون بھی تے تکلیف دے دے کہ تاں حضور دی بارگاہ شکایت لا دی دیکھو نا صحابی ہن والا خلوص والے بندے ہن مخلص ہن انہیں دی جو شکایت لگی پئی حضور دی بارگاہ انہیں کو تکلیف تھیونی نہیں ظاہر ہے انہیں یہ گال کی ہن یہ الفاظ لیندے بیٹھے ہن یہ لیندے بیٹھے درد سنندے بیٹھے ہیں اللہ اکبر جن درد سنن والے رسول اللہ دی ذات ہو گئی ہیں یہ آدھے نا کہ کیا حال سناواں دل دا کوئی محرم راز نہ ملتا جے کو محرم راز رسول اللہ دی ذات ملے جن دا درد حضور بیٹھ کے سنن سوچو بل وہ کیسے الفاظ دے وچ اپنا درد سنایا ہو سی ادن علی بیان کرندے بیٹھے ایویں جو اکھ چاتوں نے کہ رسول اللہ دے چہرے دی طرف رکھا راوی ادھے کہ حضور دے چہرے دی طرف جو رکھو نے تو حضور دے اکھیں دے وچوں نیرن دی برسات ہے حضور لفظ سننے بیٹھن کہ ایک پیو کتنا مہربانیاں کریں دے ایک پیو کتنا مشقتاں برداشت کریں دے اللہ دے بندے تو فیکٹری وچ من تے ڈیپو تے ڈیپو تے کہ کتنا بوجھ چندن والدین ہیں ہی اولاد تے پیچھے چندن نہ جڑے شادی شدہ کہنی ہوندے جڑے ینگ مین ہوندے بالکل شادی کہنی تھی ہوئی انہاں کو تساں دیکھو کدی مشقت بھرا کام کنا کرے سن تکلیف والا کام کنا کرے سن اگر کم کرندا کھڑا ہو سی کو بھئی یاد رہتا نا بھئی ایک کرندا پئی ہوں والے بھواں تے اسی پیا نکلے میں نوکر نہ تیرا جے چھوٹے چھوٹے بال ہوتے ول میں اگلا جیتی مندے گڈے کھڑا برا بھلا آکھے کھڑا ول پیو کا نہ ہٹ سی یہ کو سوچے سی یاد جے ہن تو ہٹ گئی ہوندا شام کو بالے روٹی کی ملے سا رسول اللہ اے الفاظ سنتے رہ گئے جلے ان بس کی تھی نا حضور صلی اللہ علیہ وسلم اٹھی تے اے تفسیر قرطبی دے الفاظ ہیں حضور صلی اللہ علیہ وسلم اٹھی تے پتر دے انہیں گربان کرے پکڑے انہیں جھنجھوڑ واسطے پکڑے انہیں تو فرمانے کہ سن گن انتا و ابیکا انتا و مالکا لی ابیکا سن گن بلا اپنے پہ دی شکایت چاہتے سارو نامی آج میں محمد رسول اللہ اے فتوہ لے نہ بیٹھا انتا و مالکا لی ابیکا تو ہوئے یا تیرا مال ہوئے سب دا سب تیرے پیو واسطے ہے بس تسا ہو یا تہاڈا مال ہوئے تہاڈے پیو دے مطلب کیا ہے بھئی ہن تیری جان تے تیرا ابا تصرف کرے تا بل بھی اوندا حق بن دے تیرے مال ہے تیرا ابا تصرف کرے تیرے مال کو چاہتے خرچ کرے تا اوندا حق بن دے بلا خود بنا تے میرے شکایت کرنا حضور نے بہتے یہ فیصلہ کرا دیکھو لیکن اتنا گر گال ہے حضور صلی اللہ علیہ وسلم دا فیصلہ تھا تھی گیا لیکن پتر بھی ٹور گیا ہے ابے نے او جڑے اشعار پڑھے او جڑے الفاظ پڑھے کیویں دل کو چیر دے بنا دے حضور صلی اللہ علیہ وسلم ایک والد دا دکھ سنتے نا ایک والد دا دکھ سنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بھی برداشت نہ تھی حضور صلی اللہ علیہ وسلم دے اکھیں دے وچ ہنج نکلے اور بل حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے معتبر ترین مستند ترین حدیث ہے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تیرے رب دی رضا تیرے پیو دی رضا وچ اگر تیں پیو کو راضی کر گدا تے اللہ کو راضی کر گدا اگر تیں پیو کو ناراض کر دیتا تے اللہ کو ناراض کر دیتا اگر تو دیکھنا چاہنی رب دی رضا کو تب تو دیکھ گن اپنے پیو کو کہ تیرا ابا تیرے تے راضی ہے یا